قلوب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلک حیث متجہت رکابی وضیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل اگر وہ قرآن امر ہے ایمان والے محمد و اہل بیت محمد درود پاک تلاوت صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم وسہل مخرجہم مریض مومنین دی صحت تمام مرحوم مومنین دی مغفرت شہداء ملت دے بلندی درجات مجلس پاک دے جملہ حاضرین بانیان منتظمین معاونین دے تکمیل مقاصد قبولیت حاجات دی خاطر باب الہوائے تسلیم کرن والے خروس نالے دے بیت رسالت درود پاک ساحل مخرجہم حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ القبرا قبرت اللہ العظمى امام عصر علیہ السلام دی سلامتی وارث پاک دی خوش ندی اور میرے وارث دی ظہور پاک کی تعجیل وصلے ہر مومن نال والا مومن گواہ بڑھا کے اہل بیت رسالت تے پر خلوص درود پاک پڑھو اللہ وسہل مخرجہم واہلک اعداءہم من الجن والانس من الاولین والآخرین مالک اللہ بطفیل معصومین علیہ السلام موالیان ولی مطلق ازاداران محسن انسانیت دا ذکر پاک اس تشریف لے آیا بانیان دے تمام خطبہ و ذاکرین دے خطابات حقیق دے عدم و سخن عالی بارگاہ وچ قبول الہی آمین بلخص آج دے دن دی اس مجلس پاک دی جو مخصوص دعا ہے وہ حضرت امام علی زین العابدین علیہ السلام دے زخمہ دا صدقہ اللہ دے جہان تے جتھے بھی کوئی عزادار حسین مریض ہے مالک شفائے کاملہ حاضرین مجلس پاک وچ انہاں دے خانداناں وچ انہاں دے ذمہ دعا مڑلا والے کوئی بھی مومن بیمار ہے تو مالک شفا عطا بادشاہ حسین دے ماتمدار اللہ دی کائنات دے جتھے بھی وسدے نے ظالم دے ظلم دشمن دے شر تو محفوظ و معمول بحق معصومین علیہ السلام جو موالی حلالی سکھ دینے مالک حیاتیاں والے بیٹے عطا بادشاہ اللہ امام عصر علیہ السلام دی غیبت کبرا دا صدقہ ہر ماتمی آزادار کو بیت اللہ دا حج کربلا مولا دی زیارت نصیب بحق معصومین علیہ السلام بادشاہ اللہ کریم کربلا دے آخری سجدے دا صدقہ اساں گناہگاراں دے وارث پاک دے ظہور پاک کی تعجیل بھائی اچھی آمین آکھنا گناہگار ہونے دے باوجود بنیاد اللہ اپنی وحدانیت کا صدقہ سان اس قابل بنا ساڑی اکھیں حجت بھی زیارت کر سکتے کہ معصومین قبولیت دعا دا عمل حدیث حجت تے عمل کرو صلوات سارے تلاوت صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم رضی قادر رضی وقار سادات غیر سادات بارش کی وجہ تو آغاز مجلس تاخیر بھی ہوئی بہت سارا وقت گزر گیا مزاج موسم بھی بیان درست نہیں ہے ماحول بارش ہے یقیناً برآمدگی کے بعد ماتمداری بھی ہے حضرت امام حسین دے خون رومن والے عزادار کا جنازہ تیار ہے اور تساں رون والے نال چوتھے امام دا بڑا پیار ہے میں قسم ہر ویلے قریباً فیصل آباد دی ہر برآمدگی تے میں نوکری کر چکا ہوں میرے سامنے شہنشاہ عالم میرے نال بادشاہ سرکار وفا دا پرچم میں باوضو میرا ممبر دے خلاف ہاتھ اس تو بڑی قسم کو نہیں میں خوش آمد نہیں کر رہا
تمہیں جنازے تے رون آندا ہے؟ انہاں عزاداراں نوں پتہ ہے جو جنازے تے کھیل جائے ہے؟ تو میں تمہیداں چ وقت نہیں گزارن لگا، مسائل تک قرآن ہے، ایک مجلس تو دور دی بات ہے، زندگی چاہیے پڑھن واسطے۔ کیڑے دکھی امام علی زین العابدین، میں درداں دے قرآن دیاں چند آیتاں تلاوت کر کے پھر میں پاک جنازے دی برآمدگی دا اعلان کراں۔ جنازہ آوے تسی ماتم کرو، اور یاد رکھنا کدی بھی تجربہ کر لونا، مطلب کہ پڑھن والا کوئی ہوئے، جدو اس بادشاہ دے تابوت پاک دی مجلس ہوئے، ایک وکری روحانیت ہوئے گی، ہر رکھ ہنج ہوئے گی۔ وہ دی وجہ جس بادشاہ حسین تے اللہ تو منگ کے اپنے حصے چ لیا نا علی زین العابدین، او ماں پتر دے جنازے تے پردے ضرور تشریف لے۔ شام والی پاک سین توڑے زخمی جگر والے پتر دے رون دا حق اسی ادا نہیں کر سکتے۔ جتنے آنسو ساڑھے کل ہن امانت، او سخراج عقیدت پیش کر دیا۔ میں کہ رون والے نال بادشاہ دا بڑا پیارے، جدوں صف بچھائی نے نا مدینے کربلا دے شہیداں دی، بھائی جان دو امام پیو پتر باندھے ان صف تے، جداں کوئی مظلوم دے رون والا آویا، انہوں 45 شہران دے بازاراں مکا چھڑے آئی، بابے دے عدالات تے نگاہ ہو گیا، خون رون والا زخمی امام زمین چھوڑ دے گا۔ مرحبا یا آپ سے اٹھ کے استقبال کرنا، جدوں رون والا ٹرن لگیا اٹھ کے شکریہ ادا کر دے۔ اور آج بھی میری اوقات نہیں بھائی جان، میری بسات نہیں، میں امام حسین دے کسے پڑھن والے دے بارے آکھاں جو غلط پڑھیا نہیں، جڑے پڑھ دے انہوں نے یقیناً کتھے انجی پڑھے ہو سی، جو میں پڑھے میں نہیں پڑھن لگا، میں پڑھے علی زین العابدین بادشاہ کدی مجلس دے وچ نہیں باندھے، کسے عزادار دے کندے نال نہیں باندھے، مالک اتھے باندھے جتھوں عزادار دے آن دا رسول اسی ہو خوش نصیب ہو جدہ رون آنے چوتھا امام اٹھ کے استقبال کر۔ مرحبا بھائی، مرحبا بھائی، آفرین بھائی جان جب بڑے بہن بلند ہوتے ہیں جب بڑی آئی دی آواز بلند ہوتی ہے، خون رون اللہ حدشاہ کا جب میرا اللہ انہاں دی سفارش نہ کرا تے کہہ دی کرا انہاں کوئی میرا گھر روٹی نہ دکھا۔ میں کروڑ زندگی وار دیا، میں ارہا زندگی وار دیا، اتنا وقت لگ دے جتنا میرا خیال آئی نا جو اس موسم جنازے تے مکان ہو سی اتنی تو سا ابتداء اچ دے لئی۔ کربلا دی شب عاشور دے بعد ڈھلی رات آئی، تہجد دا وقت قریب آئی، جدو امام باغ بے آکھیا سجاد توڑا کربلا حصہ کوئی نہیں، تو ساں کھپیاں نال بننے شام اتھویں درداں دا آغاز، بس لفظ شام آیا، حضرت انیس و شاعرن جنہ دے بارے شبلی نعمانی جے بندے آکھیا جو دے شیر مقتل دی سند ہے، حضرت انیس دے شیر دا مفہوم ہے، بس بابے فرمایا تو سا شام مننے تے اتھے ہی چہرے دا رنگ زرد ہویا، اکھاں دا رنگ سرخ ہویا تے آنسوان دا رنگ تبدیل ہو گیا۔ میں صدقے ہو جاؤں، لفظ بیمار رکھنا ملک جی ساڑھی کم علمی ہے، ساڑھے کو لفظ کوئی نہیں، بس لفظ شام جگر مکا چھوڑیا، اپنے خیمے چاہ کے آکھیا باقر علوم دی پاک اماں میرا بستر بچھاؤ میرا جگر پھٹ گیا۔ مخدومہ پوچھے سردار کے ہو گیا، سر جگہ کر کے آدھے بابے فرمائے پھوپیاں نالوں نے میں جانا شام، جڑا لفظ شام تے آئے کرے اور ولی زین العابدین بادشاہ چوکا حجر دیں، بابے دا حکم ہے میں جانا شام تے شام تا ساڑھے مردہ دے لائے بھی نہیں۔ واہ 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 واہ، مرحبا اجرکم اللہ، مرحبا اجرکم من السیدہ۔ میں بسم اللہ کرا، میں کروڑ دفعہ بسم اللہ کرا، اس پاک بارگاہ دی
دی حدود میں نہیں ملک جی کوئی نظر آ رہا جڑا چوتھے بادشاہ دی مکان نہ دے چکا ہوئے بڑیاں نسلیں سلامت ہون جوانو توڑے ویڑے وسا پھر غش پڑیا کدی نہیں توحید تے امامت دی مصلحت نسل امامت اور نسل سادات دی بقا واسطے شب عاشور تو لے کے شام میں غریباں تک میرے اس بادشاہ دیاں اکھاں بند رہیاں 12 امامت چوں او مظلوم امام ان جنہ دی امامت دی پہلی شام دا نام ہے شام غریبہ آفرین آفرین مرحبا جرکم اللہ دستار بندیاں ملک دی ہوندی ہیں بابا ٹور جاوے یتیم پترانو پاک بنائی جاتی ہوندی ہے دستار بندی بھائی جان علاقے دے شریف اکٹھے ہوندے خاندان دے مرد بزرگ آکے ٹور جان والے دے وڈے پتر نو پیو دی پاک بنے دے علی زین العابدین کائنات وچ پہلے غریب جنہاں نے یتیمی دی پاک دو پھوپھیاں بنائی ابو منذر مدائنی یا منحال مولا دا ایک صحابی دوواں دے بارے روایت مولا فرمایا میں بڑا کمزور نصیب والا 12 چوں باقیاں دے مقدر میرے تو چنگے رون والے نوکر پوچھے بادشاہ پردیس دی یتیمی شام دی قید درباراں دیاں پیشیاں اس وجہ تو فرما رہے ہو فرمایا او تہن بم وکھرے دکھ جیڑا میرا وڈا دکھ ہے ہوئے وے جدہ میرے دادا علی نو نبی پاک بنائی امام بدلی رسول ٹرے لوگاں میرے دادے تے علمی سوال کیتے عرشان دے فرشان دے میرے چاچا حسن مسند امامت تے آئے لوگاں شریعت پوچھی میرے بابا حسین ولایت عظمات فائد ہوئے لوگاں دین پوچھا فرمایا تے جیڑا میرے کولو پہلا مسئلہ پوچھا گیا او میری غربت دی بڑی نشانی فرمایا کیڑا مسئلہ بادشاہ جو پخون رو کے آدھے 10 محرم دی دیگر آئی میری آنکھاں بندم جگاون والی بھوکی آئی تے جگا کے پہلا مسئلہ پوچھے نے برکا لوٹی گئے خیمے انو آگ لگ گئی 10 جلنا ہے یا باہا اللہ باد آفرین مرحبا جرکم اللہ آج آگے آنا چاہتا آج گرے نہیں بندی آج وہ قریب آنے ہوگے جب اندس ہوگے تو میں تابوت پاک برآمد کراؤں گا دلائی بھائی جان فیصل آباد در ہونتے میں فضائل ایک لمحہ نہیں گزاریا میرا دلائی میں درداں دے قرآن دیا جتنی ملک جی آیتاں تلاوت کر سکا میں اتھے من بزرگاں دے ایک لفظ یاد آ گیا جتھو بھی آواز آئی کیڑی دکھی آئی اس حائدہ جر پاک مخدومہ دے پاک دربار جو محفوظ ہے بزرگ ایک سونا جی لفظ آتے ہوندے ہیں ماتمیوں بزرگ آتے ہوندے ہیں دستار بندی واسطے شامی آئے بنی ہاشم میں مرد بچے کوئی نہ شام دے کمی پاک لے آئے اور علی زین العابدین نو ایڈی وزنی دستار پوائی جو کچھ وزن پتر نال جمع بڑا پیا بڑا حوصلہ بھائی بڑا حوصلہ بھائی بڑا حوصلہ بھائی دو میں پیو پتر امام انہ جی میں فیصل آباد دے مزاج دے لفظاں نال روایتاں کھڑا پڑھدا دو پیو پتر امام انہ دو امامہ امامت دی نماز مشترکہ شروع کی تھی پتہ نہیں کوئی ایسا لمحہ آیا بابے دے حد تکبیرت الاحرام تے رکوع کرنا پہ گیا سجاد رکوع کیتا یعنی چوتھے امام رکوع فرمایا پنجویں قیام کیتا بس شام دے مہینے تائیں بابے در رکوع نہ مکیا پتر دا قیام نہ ہوا میں صدقے ہو جاواں کوئی تو سمجھ کے آئے کر لے سی بھائی جان دے کسے ویلے رکوع مکا کے امام قد بلند کرنا چاہے نہ تا جیڑا قیام میں چاہیے والا بابا میری تلیاں بڑی گیا اور بادشاہ جیڑا دکھ اپنا سنایا اگر وہ مجلس میں شاید میں نہ سناواں قبلہ میں ان سب سمجھ جی میری مجلس نہ تمام رہ گئی نہ مکمل رہ گئی وہ دکھ ہے وے ایک دعا تے منگو شیعہ گھر جمعہ مجلس سنن والا بندہ سمجھ جاسی میں کی آکھے دعا منگو انشاءاللہ کسے برا دے سامنے بین تے ہاتھ کوئی نہ اٹھا
جڑے سب تو زیادہ لمحے لمحے دی شہادت ہے نا چوتھے امام نے بھائی جان وہ ہے جو اکھی دے سامنے پیو لگا کر بہن نو مارتا رہا تے میرا روتا رہا. اور بھائی جان جنہیں تک آواز پہنچی انہیں ہائے کر لی لفظ دوراواں تو مجلس مکمل ہے. مکمل تو مراد ہے ہر بندہ ہائے کر لے. پیا دن اللہ نہ کرے اگر کوئی کسی دی بہن تے ہاتھ چاہے تو شالا برا بے وس نہ ہوئے. اور میں صدقے ہو جاواں میری ہزار زندگی قربان ہو جاوے. اچھا بہن برادہ ایک جملہ یاد آ گیا بھائی جان. مصائب میرا عشق ہے تو ساری رات رو میں ساری رات پڑھتا رہا. بھائی جان ایک دن بہن برا اکٹھے بیٹھے برا آکھے میں معافی منگدا. بہن آکھے میں معافی منگدا. ویر پوچھے کیڑی گل دی معافی. بھائی سمجھ جانا میرے کو سخت نہیں پڑھیا جانا. کوئی بندہ سمجھ کے ایک ہی ہائے کر لے تو مجلس تو ہو گئی ہے جدہ تو سارے ایک ہائے کی تھی. بہن پہ آدھی علی زین العابدین جدہ تو اڈی کنڈ تے شمر تیز قلم نال کربلا دی تاریخ لکھتا ہے. میں کوشش کر دی آئی پر میں تو بچا نہیں سکتی. مرحبا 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 اجرکم من اللہ اجرکم من السیدہ اجرکم من الحسین. میں صدقے ہو جاؤں پھر میں بسم اللہ کروں میں ہزار دفعہ بسم اللہ کروں. علی زین العابدین تو امام بھی ہو میرے بابا دی جا بھی ہو تو سا معافی کیوں منگی. چوکھا کون رو گیا دن میں معافی تا منگی شام تائیں شام دے بغیر تو اجر دے دے. میں بلا بھی آئی علی بھی آئی تے بچا نہ سکیا. میں کسے دا ہاتھ روکوا گئی آخرین مرحبا اجرکم من اللہ. ایک وکھری مجلس ہے بہن برا دے دکھ ونڈن دی زندگی. باقی بھائی جان یاد دے مانا کدی برامدگی نہ ہوئی تو میں سنا سا جو بہن برا دکھ ونڈ دے کی میں آن. پھر کربلا تو لے کے شام تک بہوں جنازے دفنائے علی زین العابدین کچھ ہتھاں نال کچھ امر امامت نال. جنازے ترون والے شریفوں ملک دی اسی پڑھتے ہیں نا دو جنازے. بھائی جان امیر ممکنات دے پاک گھر دے ندیم بھائی اسی آتے ہیں دو جنازے رسیاں نال اٹھ سن. اج فیصل آباد تے میرا ایک سوال ہے. کربلا تو لے کے شام تائیں بے پلانے اٹھ 53 گئے تے 3 ولے 120 پاک پردادار ٹرے تے صرف 12 108 کتھے رہ گئیاں. مجمع کوئی سید زیادہ نا تو سید کدی کدی کلمہ پڑھن والے امتیاں تو پوچھیا کرو کوئی دس سکتا ہے 50 معامل تے انہاں دیاں سواریاں کتھے رہ گئیاں. 108 جنازہ علی زین العابدین کا 108 قتل ہے. بھائی جان کی میں قتل ہے بے پلانے آن چاڑ اٹھ. ذاکری زبان دے مستعمل لفظ انہاں بچیاں نو سمجھانا چاہیے. بیٹا آن چاڑ اٹھ کنوں آکھ دیں اٹھ دی ایک صفت ہے اٹھ دی خاص عمر ہے. وہ پوری ہو جائے تو اٹھ کسے نو سواری کرن دے گا. اگر اٹھ دی عمر پوری نہ ہوئے وہ دی کانڈ تے کسے نو بٹھاؤ ایسی حرکت کر دے جو سوار گر جاوے. اب معاف کرنا علی دیاں دیاں نو نہ اٹھنا دے بایا نے جنہ دی عمر پوری نہیں. پھر وہ اٹھ دوڑائے نے گھوڑ شاہ حوصلے نال بھائی میرے بھائی جان اٹھ دوڑائے نے گھوڑے نال تے کتے ہو بیٹھیاں جنہ دے ہاتھ ایتھے پا بننا ہے. کوئی تو اسی میں کہا شما کم کرنا لا اٹھ دوڑ دے آن بردادار جھن اشارہ سمجھے بھائی بردادار جھن دے آن ایک اٹھ تو جھن کے دوسرے دی وجہ تو شہید ہو دے آن. علی زین العابدین تاؤں کے گردن پھیر کے تے حوان و حکم دے دے آن تیز جال میرے بردادار دا کفا نہیں بڑا سہرا دی خاک نال انہاں دی کبری بڑا. اور سمجھ کے دسو جنہاں دے کفن تے کبر سہرا دی ریت بڑھائے کسے انہاں دیاں رسیاں لایا. یا حسین یا انہاں کوکاں دا صدقہ بدر نصیب ہونے بزرگاں دے درجات بلند کرو. بیٹا تو سمجھ میں او میرا عزیز او
فرنٹ تے بیٹھنا نا تسا میں نے ویکھنا ہے اے میری ڈیوٹی ہے لالار کو دعا کرنا رو نہ سکو رون منت نہیں مجلس دا ماحول کوئی بندہ کا جدوں اگر تن جنازے دا انتظار ہے جدوں جنازہ سامنے آیا میں پہلے تن دساں گا جنازے تے جائیے نہ رو نہ سکیے تو رون والے دے چہرے نہیں تکی دے اکھاں چکیاں رکھے میرا عزیز تے ذہن دے رکھے جدے دے گھر جنازہ ہے تے ایک نہیں دو ہے میں تھوڑا تھوڑا ذکر دوں جنازے دا کرنے تے پھر برآمدگی کرانی میں شریف بھائی جان تھوڑا وقت بچائے جو ماتم دا وقت ہی بچے تے میں نتیجے تک مجلس ہی پڑھا انہاں 108 جو سب تو اوکھا جنازہ ہی 4 سال دی بہن دا بھائی جان جس سن دے ندیم بھائی پتر لفظ سمجھا ہے گھنٹے دی مجلس 170 پڑھن لگا جس سن دے جس حیاتی دے پتر پردیس جکل لے کوئی نہیں چھڑتا اس سن دی بہن قاتلہ دے شہر دفنا کے سجاد والا ہے یا حسین اللہم اجل ولی الفرج کیا کہنے بھائی کیا کہنے بھائی کیا کہنے بھائی اسے معصومہ دی ماں دی سنت ہے سر کا پرسا تقریباً 25-26 منٹ ہو گئے میں نے مسائل پڑھ دے 15 منٹ اور پڑھیے اتنا مسائل پڑھ لیے بمشکل میں صرف شہادت تک پہنچ سکتا پھر بھائی جان واللہ ہے رومن دے سبب لب دین اچھا ایک دفعہ سب تو اوکھا جنازہ آئی 4 سال دی بہن دا جی کدی بی بی دی شہادت پڑھی تو پھر پڑھا گا آج چوتھے امام دا جنازہ ہے نیاز حسین و بکر مضمون ناراض ہونا بس اتنا پیادا جیڑی عمر دے پتر پردیس کلے نہیں چھڑ دے او سان دی بہن پردیس چھڑ کے علی زین العابدین جیل شام جو آ گئے بلکہ انجا کا 3 تابوتاں چ 12 زخمی جنازے لے کے غیرت پروردگار مدینہ نانے دی خبر تے آ گئے بھائی جان پھر دوسری دفعہ گئے تویر دے قاتل دے شہر جو بہن دفنائی جہاں جنازہ مدینہ دے حجرے تو باہر نہ گیا پھر مدینہ رہ کے رومن دے سبب لب دیا مثلا جوان دی لاندی داڑی ویکھنا اکبر نو یاد کر کے کسے مستور دے سر تے برکا ویکھنا پھپھیاں دے برکے نہ رونا رمز المصیبہ اللہ لکھ دے جے کدی بازار وچ کوئی پردہ دار نظر آ جاوے بجان بادشاہ دسے نا صحابیاں جو میں اج مدینے دے بازار جاوے چپ کر کے 1-2 صحابی 1-2 رومن والے بازار ٹر جاوے نا تے جے کوئی پردہ دار کوئی برکے والی بی بی بازار وچ ہوے او دی منت کر کے آکھے نا جلدی بازار چھڑ دے بازاراں دے بھوکے ہوئے بازار آونا ہے پردہ دار بازار ٹردی ویکھ کے واہ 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 اے فیصلہ پڑھن دا لطف یار اوکھی گلاں نہیں پڑھنی ہوندی اشارے کرو دے بڑا بھلا ہوے بھائی تو لے کے کلی بازار وچ اوکھے موسم وچ پھر پیا دا پردہ دار بیٹیاں ماما بہناں نال لے کے تے رونا دے شریفوں ختم ہو گئی مجلس میں انتظار نہیں کرے دا میں نے احساس ہے دن رات رون والے اتنا مسلسل روز نہیں کرے دا انتظار بھائی جان خصوصاً کسی ماں دے ہتھاں تے شیرخوار بچہ ویکھنا اصغر یاد آوے بہن نال بھرا ویکھنا اپنی بہن دے زخمی کن تے زخمی کلیاں جنہوں شام کھا گئی انہوں زہر مل گئی توڑا بھلا ہوئے توڑا بھلا ہوئے توڑا بھلا ہوئے اماں شبیر دکھا تھے راضی ہوں پاک مقدومہ توڑی آئے دا جل عطا فرما میں ومن پریشان مالے گناہ معاف فرما پریشانی دور فرما انہوں علی زین العابدین نے زخمی کلیاں دا واسطہ حکمران اللہ ماما بہنم نصیبوں میں یار جوان تے نہیں روندے ہاں اللہ درجات بلند کرے ملت دا قیمتی سرمایہ میرے مرحوم چاچا مولوی محمد عباس قمی صاحب لاہور آلے وہ پوری زندگی کی جملہ آتے ہیں ملت دا اساس ہے قمی صاحب آتے ہیں جوان دا رومنا سوکھا نہیں
ہنج کا دستور ہے، جگر تے چوٹ لگے تو ہنج جاندی ہے تے جواناں دے جگر فولاد دی طرح مضبوط ہو گئے۔ وہ بھی صاحب پڑھتے ہوتے ہیں جوان یا روندے نہیں، یہ رو پویں تا 40 سال خون رہندا ہے۔ جوان دکھی آئے کہ اللہ اللہ نے درجات بلند کرے، مالک جوان میرے سہائے جماعت اپنا حجر دے۔ علی زین العابدین کو غیر دینے دی ضرورت ہی کوئی نہیں، صرف دروازے تے آگے آتے نا تو ساتھیاں بہناں نال واد شام وجنا ہے۔ چوتھا امام مک گئے، میرا زہر مل گئی، زہر مل گئی بھائی جب جتنا جگر بچ گیا یہ خون بڑھ کے منہ چو لڑن لگ پیا، کدی سجے کروٹ تے کدی کھبے کروٹ تے پھر روندے روندے بڑی مشکل نال زخمی ہاتھ بلند کر کے شام والے پاسے بدا کے آتے ہیں وین نہ کر تم کوئی بے وارث ہے۔ پنجویں امام بابے دے پیر چومے بابا کدے نال گلا پہ کرتے ہو؟ فرمایا شام دے بارو سر فضا دے گئی ہے موت دی بدلی چھائے، میری پاک دا وارث جلدی جا متا دل ہوتا خبر آئے تے میرا دفن کرے آمیں باپ دے ویچ پہلے فضا نو واج دفن آئے کر دے ہو آئے۔ فرمایا نہیں بھولنے وقت شریفانو ساڑھے بالن والی ماں ہے۔ مرحبا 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 اجرکم اللہ، مرحبا اجرکم من السیدہ۔ شابہ شابہ بابا الحمدللہ سور دی نماز با جماعت ہو گئی۔ میں اگے خون رونا لے ازادار دے جنازے دے بیٹا نہ ہاتھ جوڑو، حکم کرو میں پڑھتا ہوں۔ نہیں بھولنے وقت شریفانو ساڑھے پالن والی ماں، دو لفظ سمجھو جی باکر جی بابا، ایک تے نمک کفن لے جا، ہائے ہائے، دوسرا انتظار کریں مطلب فضا میں کوئی وارث آ جائے، جو وارث آمین و جنازہ منگل دے دے میں تے جنازے نال توڑے حبش کہیں منجنا ہوئی ڈردا جاوے۔ فضا دے ساتھ بڑے احسان آنے واحد امام پہنچے پلک جھپکن دی دیر پنجویں امام، چونکہ یہ ساری شہادت پڑھنی نہیں تو اڈے علم میں وکھرا موضوع پڑھتا رہنا۔ شام علی دی دی قبر تے بیٹھے آتے تو میں ساتھ مارے آیا جے پہنچے کوئی نہیں، دل بڑا بیٹھ رہتے علی دی شادہ مدینے خیر ہوئے۔ اجے فضا دی بات مکی یا ہولے والے آواز آئی دادی میرا سلام، نظر اٹھا کے نٹھا میں زندگی جی کدی نہیں پڑھیا جو فضا بھول گئی، اس بس نہیں نٹھا ہے وجڑ دائی نٹھا ہے۔ علی زین العابدین دے شام دے اوکھا موڑا دی سنگ جڑائی بھائی جان بھولی نے نائی کدی پڑھے جو شکوہ کر کے رکھے اس تیرے بابے کدی سمجھے تے نہیں آیا نا۔ ایک دفعہ کی تھی بابے نے ایک دفعہ کی تھی باقر العلوم دی زیارت ود عالیہ دی قبر تے ہاتھ رکھ کے آدھی علی دی دی توڑی حسرت آئی، روز قبر چاہتے ہو میں اکبر دی مکمل جوانی نہ ڈٹھی، ماسلت تھی تے لوٹ پہ گئی عالیہ قبر تو باہر آوے باقر آگیا ہے ایڈ لگتا ہے اکبر مکمل ہو کے بھلا گئی محمد دی مکمل شبی بڑھ گئے۔ واہ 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 واہ۔ صاحب بھائی جان بانیان اب معذرت نال اس تو زیادہ مصائب نہ کوئی پڑھ دے، 15-20 منٹ تو نہ کوئی سن دے، تو پونا گھنٹہ قریباً گزر گئے، ہائے ہائے کر دے امتحان لمن مقصد نہیں۔ باکر دل نہیں مندہ میں آکھا میرے آخری سا میرا سوڑے موڑا دا سکتی نہ ہے 10 بابل خیر ہی۔ فرمایا زہر مل گئی انہاں دے آخری سا تے میری بہنہ دے وین بلند کب دے ہاتھ بیرہ لوٹا کیا دن پہلے محمد تو لمبی زندگی منگی آئی تو سبب دے محمد ہو ایک دن دی زندگی بتاؤ تھا دادی ایک دن دی زندگی کے کرے سوادی صرف زندگی نہ بتاؤ میں نہ مدینے لے جاؤ میرا دل ہے میں اودا جنازہ چواما جہد نال شام تائیں بڑے چوائے میں نے لیا مطا مدینے بھی سجا دا جنازہ چواگن کوئی نہ بھی واہ واہ اب ہوئی ہے اس دی میں آج میں بسم اللہ کرا بجان راضیوں میں تو وین دے قریب آ جاؤں بالکل ایک وین کرنے ہیں سلام پیا کردہ جلو میں اپنا تابوت لے کے آ جاؤں نا تے فیصل آباد راضی نہ ہونا صدقے بھائی دادی تو سائیں تھائیں دنیا تو ڈر رہے کوئی وسیعت لفظ وسیعت آیا تے مٹی تے چھان پہ باکر جب میں سجاد آخری دیدار نہیں کرنا توجہ میں دل لئی دفنا چھوڑے وسیعت کھائی نہیں صرف اتنا دسو
ہاتھ کے ہوئے. ہاں بھائی کون سمجھے گا؟ دادی اج میں وسط مدینہ چلیا تھوڑا نواں کفن لے چیخا مار کے رونی دیا دیا نواں کفن نہ پوائے اودا پرانا کفن ہے. میں نماز سدی آئی متا گلے دے تھوڑا کفن نواں میں آباد ہوا بھائی. یہ ہے وفا، یہ ہے وفا. بس ایک وصیت تے صاحب موقع مطلب جی میں روایت کا سہارا لینا ہی نہیں. میں ادب دی ذاکری دے دو جملے دا روایت آپ پہ سمجھ آوے سی جو کتنے اوکھے ہیں. باقر بھائی جان آپ کوثر جنت دیاں حوراں جنتی کفن جنتی ردا دا پردہ ان سمجھ جانا کیڑی وڈی غریبی ہے. تجہیز و تکفین ہو گئی پیو پترا دا نصیب جداں بھی شام آئے جنازے کلے اچھاونے پہ جنہاں مدادی سجدہ نبا کے رلوم انہاں دا کلے جنازہ چاہ کے راہ تے رکھ کے راہ جو بیٹھے تک دل جو کسے آمنے 400 بندے دا قافلہ لائے میں 4 فضا دے بیٹھے وطن تے پتہ لگنے جو ماں مدینے نہیں شام ہے. رستے تے سنے نے علی دی دی قبر تے نوکری پہ کر دے. انہیں جنازے جدید پہ کلا جوان جنازے کو رنگا بٹھا تے فضا دا ایک پتر دوسرے کو یا داؤد نو آکھے ماں دا حکم آئی کدی کوئی کلا جنازہ ویکھو تا چھوڑنا نہیں. نہیں تو باقی زندگی افسوس کرتے رہا سہاؤ پتہ کریے جنازہ کہتے 4 پتر نہ تھے 400 نیت دا فوجی انہوں وفات سبکی ماں دے جنازے دے نال کھڑ کے تے باقر لوگوں کو فضا دے پترہ پوچھے تواڈی کے لگ دیئے. سیدہ دی لجبانی فرمایا ساڑی دادی مسافر ہو ہاں میرا وطن نہیں پھر پریشان نہ ہو تواڈے نال نماز جنازہ شامل ہوندے ہیں. تدفین کریں دے دے بدلے ایک کی سام کرنا سن دسنا اس شہر کائنات دے امیر دی رلی ہوئی تھی. پنجویں بادشاہ فرمایا میری دادی دا جنازہ چواؤ ماں نال تواڈی ملاقات میں کراواں. مطمئن ہو کہ فضا دے پترا وضو کیتا تے پوچھیا نے تساں جنازہ پڑھا لے سو. پنجویں امام فرمایا جی میں پڑھا سکتا دنیا تے پڑھا کوئی نہیں سکتا. بسم اللہ بادشاہ جنازے دے نال کھڑے ہو گئے 400 بندے کی لگیاں بھائی کی صفحہ ایک دفعہ صفحہ ڈٹھیاں تے بے ساختہ کلی قبر ڈٹھی تے وقت رونا شروع کیتا کدی عرش الوے دن کدی جنازے الوے دن کدی قبر الوے دن. فضا دے پترا کے جوان دکھی بڑے ہو پر جنازہ جلدی پڑھاؤ اللہ جانے ایسا کتنا سفر کرنا ہے. بسم اللہ پڑھ کے اچھا شارشیہ جانے نہ فقہ جعفریت جنازہ پڑھاؤں اللہ وارثہ کو پوچھتا ہے جو اجازت ہے میں جنازہ پڑھاؤں. امام نو ضرورت نہیں امام نو اجازت دی ضرورت نہیں مگر اتھے امام ہو کے باقی لوگ پوچھے دانا سال چاندے ہیں جو نماز پڑھاون تو پہلے میں 10 چھوڑا کاؤں ہے آئے کرن والے مفضہ دے پتر کے جلدی پڑھاؤ تے امام موڑے تے ہاتھ رکھ کے آدم داؤد اجازت ہے تواڈی ماں دا جنازہ پڑھاوا. میری ماں آئی اور تواڈی ماں ہے میں باقی راؤ ولی دی دی قبر روز چوتھے امام کا ماتم کرنے میں راضی ہوں فیصلہ بات بھائی اللہ اکھنا ہوں تابو چاہونا لے تیاری کرن. فضا دے پترہ منگیا جنازہ چھڑ دیتا ہے میں مضمون. فضا دے پترہ جدوں بھی اے شہادت بڑی ہوئے نال پردے جدوں میں آنکھاں باہر لے آنا پہلے نہیں جدوں میں آنکھاں تابوت پھر باہر نال پردے مہربانی کریا کرو. حضرت فضا دا تابوت تیار کرا کے سید دادیاں نو آکھیا کرو ایتھے رو اور میں صدقے ہو جاؤں. فضا نو علی نہیں دیاں ماں صدیہ تے جنازے تے رونا دی کوئی لائی. صدقے بھائی آلیہ دی حسرت وسی میں فضا دے جنازے تے بھی رہا ماتمی ادادار گھر تک رونا چاہو اس کو بڑا مسائل کوئی نہیں. فضا دے پتر لے گئے مسافران قبرستان 14 کلومیٹر تے جنازہ دفن ہو گیا. جدا باقر العلوم والے تبابا مسند تے نہیں فرش تے چھڑے ہویا منہ جو خون بھی الڑدائی تے ہکو لبدائی زبان تے ہائے شام یا حسین یا حسین یا حسین
دفنائے ہو جی بابا دفنائے جی بابا کوئی جنازے کا حال سنا بابا دادی دے پتر آ گئے جب پتر دسے دادی دے پتر آ گئے چوکھا فون روکیا تو انشاءاللہ کسے دا کوئی ہوئے بابا ہونا جنازہ مگیا میں دے چھوڑیا وطن تے لے گئے توڑے میرے تک دکھ پہنچاؤں راستے نہیں بابا توڑی مہین دے نال دفن ہو گئی 14 کلومیٹر جنازہ لے گئے تے پھر دفنا دی تھی جی بابا جنا بھوپی دی قبر کو گزرن لگیا نا فضل دے پترا جنازہ میرے حوالے کر چھوڑیا میں نہ دیا تو سمجھانا توڑے حصے دی دادی جانے میں وجہ پوچھی تے میں نہ دیا جدا اتھو گزریا نا اس قبر جو رسیاں لے ہاتھ باہر آئے تو میں میں آتا ہی نماز میں چھمر تو ڈر لگتا ہے اے قاتل اللہ شہر اللہ مار اللہ مار اللہ مار اللہ جل یا وکیت اللہ بس بھائی راضی رہنا میں راضی ہوں حق ادا کر دیتا ہی جنازے تے مبان دین دا باکر پتر میری وصیتاں باکر میرے صاحب مک جامن میری دیاں نو راج کے روڑ دے میں جو وصیت کی تھی باقر العلوم بینڈ کی تھی چھوٹا شہزادہ نام حضرت طاہر باپ نے زخمی پہن چون کیا تیرے بابا اس وصیت کی کوئی ضرورت ہے یہ بھی ہو سکتا ہے جنازہ پیو دوے تے دیاں رومن کوئی نہ دے جو کھڑا ہو گیا تے ہوں میں کاربلا تے ویکھنا بارہ محرم آئی ڈلے ہوئے دوبارہ ایک دی پیو دے جنازے نو ہاتھ لایا یو شام کا انسان آئی سا اللہ مان اللہ مان آفرین مرحبا اجرکم من السیدہ باکر میری دادی دی پواندی میری کمر بڑھا ایک وصیت اور سنو دو میں وینڈ کرنا باکر اچھا دو معصومہ دے جنازن جنہ تے جدہ بھی شبیب بن سی زنجیر حسین چوتھے امام دا ستویں بادشاہ دا ستویں بادشاہ تک قید خانے جو مکے تے زنجیر لہائے کئی نام چوتھے دے تشام میں لے گئے پھر جنازے دے زنجیر کیوں ہے آئے کر سکو تا پتر نواکے نے جدہ کفن پوال میں نا میرے جنازے نال زنجیر رکھ کیوں بابا فرمایا جدہ بہن ملنا سی نا مت آکھے تیرے تا لے گئے میرے تا قبر چپائی نہ رکھے بس زنجیر و تکفین ہوئی امام تے شہید محتاج غسل نہیں تربیت واسطے اہمیت غسل واسطے کوثر دے پانی نال وقت دے معصوم امام دا بدن مس کیتا اے دوجا جنازے جدے کفن دیاں بہت چادر تبدیل ہوئی بھئی جان ہر چادر رنگ بدل دی رہی آخری دفعہ فرمایا نے ہون نہ بدلے میں چاچے غازی نو بھی کھامنے جدہ علمالا چاچا ملسی میں اکسا کاربلا بائی کٹا کے سمنا سوکھ ہے اوپیاں نال بے غیرتاں دے دربارے جو ناؤ گھنٹے دیا پیشیاں اس چھوٹے بچے دے ہاتھ پکڑنا بنا اس لکوڑے نال اللہ جیڑا چہرے تے ماتم پہ کرتے بیٹا جس جولی دی تربیت ہے شالت موسم و نصیب ایڈا چھوٹا بچہ ڈھلی ہوئی رات تے منہ تے بیتا عشق ماتم کر کے بیٹھا روتا ہے یہ ذکر حسین کا سر چھوٹے بچے نے خون دے رشتے کا جنازہ حویلی چوے پتہ ہی نہیں ہوتا گلی کھیڑ دے ہوتا ہے امام کا جنازہ آجے آیا نہیں جو منہ تے ماتم کر کے اتنی موٹی حاجرال بیٹھا روتا ہے آج ذکر دموی زویک نہیں تو میری کام دا ہے چھوٹا بچہ آگے بے بھائی جان جنازہ تیار ہویا دیاں راجرمیاں عشاء دی نماز مسلمان پڑھ کے مسجد نبوی جو ڈر گئے تے پترہ غریب پیو دا جنازہ چاہ لیا اے او مظلوم خاندانے جنہ دے وطن تے جنازے رات دے اندھیرے جو باہر آ دیا آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ بھائی عبداللہ یمنی نامی ایک بڑھڑا صحابی نبی دا وہ دے میں مدینے آدم زیارت واسطے تے مدینے دے سفرت میں دو غریب جنازے نچھل کیسے غریب جنازے عبداللہ یمنی آدھے جنہ دے کفن دے رنگ تبدیل میں وطن تے غربت دے عالم دے جنازے لکھن جنہ دے کفن دے رنگ بدلے ہوئے کہندے جنازے آدھے پہلا جنازہ 28 صفار 50 ہجری آئی شام دا ویلائی میں جنازہ ڈٹھا ہے رسول دے امیر بطر حسن دا جدہ میں دیالت واسطے قریب کیا کفن دا رنگ سر بھائی میں حسین تو پوچھے کفن دا رنگ کیوں بدلے انہاں دسیا امت جنازے تے تیر مارے میں صدقے
کوئی ٹھیک چلتا پیا نیاز حسین مہربانی کرے اتنا چھڑو میں تو ایڈ کرنا چاہتا آدھے پہلا جنازہ حسن دا دوجا جنازہ علی زین العابدین دا 25 محرم 95 ہجری شادی نماز دے بعد میں نیٹھے پنجواں امام جنازہ لے کے نبی دی حویلی جو باہر آئے آدھے میں جنازہ نیٹھے تے کفن دا رنگ سربا آدھے میں پوچھے دے جنازے دے دیر کہیں مارے باقرہ دے جنازے دے نہیں دے جگر مکھا بازار گیا بھی امیدہ وجہ رکا چہری دے جگر آفرین بھائی مرحبا بھائی ادرکم اللہ بیٹھ کے روڑے جب تک تابوت نہ ہوئے ہر بندہ بیٹھ کے روئے اگلے 1 منٹ بعد جدو اگلا مینڈ کرا پھر تابوت آ جاوے پتر لے آئے جنازہ اتھے جتھے غریب دادی دی قبر وقت علی دا بھائی جان جنازہ کھٹی کھٹائی قبر پڑھنے تیرے جگر تے چوٹ نہ لگے اگر نہیں ہو غریب پترہ پیوں دی قبر آپ پڑھائی کتنا مسائل پڑھ سکتا قبر تیار ہوئی تے پتر لہمن لگے ان قبر ایچ وڈے پتر چوک کے ڈٹھائے تا کفن تیزی نال رگ بھی بدلے دائی